سارے علاقے دی بہترین خطیب آج انہاں دا بھی ماشاءاللہ خصوصی کتابوں سے تے ہون بھی انہاں کو ٹائم دیتا میں محبت کا بہترین خطیب جناب حضرت علامہ مولانا محمد عثمان ڈوگر سے انہاں دے ہمیں کو پہلے محبت دار نعرہ ہوئے نعرہ تکبیر ماشاءاللہ مجمع بہت ہو گیا ہے اللہ دے نام عظیم میں بلند کرو کہ اللہ کو ساری عطا پسند آ گیا اللہ دے نام دے ہاتھ بلند کرو کہ اساں بے دے کو ہاتھ چاہو ہی نہ سوائے اللہ دی بارگاہ دے نعرہ تکبیر نعرہ رسالت سرکار کی آمد جنہاں کو اپنے محبوب کی محبت ہے آج کی دیوار کہ آج وہ ہستی آئی ہے یہ ہستی نے سب کے اللہ نے پوری کائنات کو بڑھائی وہ ہاتھ بلند کر کے کسی سرکار کی آمد دلدار کی آمد بسم اللہ الرحمن الرحیم نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا هو خیر مما یجمعون صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما جس کا یہ عقیدہ ہے کہ یہ زبان مصطفیٰ کے صدقے سے ملی ہے وہی بلند آواز سے پڑھے گا اللہم صلی وسلم علی سیدنا محمد قطعتہ لکی ادرکنی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ تو اجے میرا یار نہیں دکھا تو اجے میرا یار نہیں دکھا جنوں ویکھ کے چند شرماوے ادھی راتی بچڑ جاوے کہ رخ تو نقاب ہٹاوے ادھی راتی بچڑ جاوے جے رخ تو نقاب ہٹاوے جے او چاوے سیر چمن دی گلشن شیش نماوے جے ہاتھ پھلا وچ رکھدا ہاتھ پھلا تو ود جاوے نین نشیلے مست رسیلے وچ کجل سونا سہاوے آنکھ اگے تینج پیا لگتا جی میں خانہ کھل جاوے کیا خوب سجدیاں اکھیاں نے جی میں پر کے سرائیاں رکھیاں نے آنکھ اگے تینج پیا لگتا جی میں خانہ کھل جاوے جے او کھولے پیچ زلف دے راہی راہ کھل جاوے توبہ توبہ حسن سجندہ چال نچل لی جاوے علم خدا نے اینا دیتا اکلا وچ نہ آوے اکل خدا نے اینی دیتی علمہ وچ نہ آوے کی اجاز نظر وچ او دی جو آوے وک جاوے آزم ایڈا سونا ماہی سنو گدرے نظر نہ آوے جتھے کھول قرآن دے وقت سارے نہیں تیری شان جیا کوئی ہو ڈٹھا تیری شان تا کرے مقابلہ جیڑا انہوں عاشقہ اصلی چور ڈٹھا کوئی نور آکھے کوئی بشر آکھے پیدا بھی رات ہی شور ڈٹھا اللہ والیاں گل مکا چھوڑی تسا ہو ڈٹھا اسا ہو ڈٹھا محترم میں زیادہ ٹائم آپ اور علماء کرام کے درمیان حائل نہیں ہونا چاہتا بس ایک دو باتیں محبت کی کر کے اپنی گفتگو کو سمیٹوں گا آج وہ دن ہے جس دن دو جہاں کے سردار اس دنیا میں تشریف لائے آج سے پہلے ہر طرف ضلالت تھی آج سے پہلے ہر طرف گمراہی تھی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری پیر سید باغ علی شاہ سبحان اللہ سبحان اللہ نہ کلیم کا تصور نہ خیال دور سینہ میری جستجو محمد میری آرزو مدینہ میری جستجو محمد میری آرزو مدینہ میں شوق مدینے جاؤں گا میرے دل وچ حسرت غور نہیں میں شوق مدینے جاؤں گا میرے دل وچ حسرت ہو نہیں آقا تیری مرضی ہے ساڈا تے کوئی زور نہیں آقا تیری مرضی ہے ساڈا تے کوئی زور نہیں تے میرا روپ بھی نہیں میرا ڈھنگ بھی نہیں مینوں یار منان دا
चज भी नहीं, मेरी रूमी वर्गी तोड़ भी नहीं, मेरा जामी वर्गा इश्क भी नहीं। आका तेरी मर्जी है, साडा ते कोई जोर नहीं। और तुम्हारे सामने किताब लाजवाब पीर तरीका रहबर शरीयत बम्बाई वलायत आले नबी और आदि अली हसनी हुसैनी सैयद बादशाह उन्हें को इल्तिमास करे सो तुसा मोहब्बत वाले नारे का जवाब दे सो। नारे तकबीर, नारे रिसालत, नारे खिलाफत, दुए हाथ को बुलंद करेंगे, नारे हैदरी, सरकार की आमद। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबिया वल मुरसलीन अम्मा बाद औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि व सल्लिमू तस्लीमा अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना व मौलाना मुहम्मद व बारिक व सल्लिम व सल्लि अलैहि। मैं सब तो पहले इंतहाई मुबारकबाद पेश करना ही महफिल पाक दी और मैं अज दे जहाड़े और कल दे जहाड़े को जहन च रखते मैं हैरान हाँ इन्हां गरीब लोगों ते कि जेड़े 6 महीनियां तो बेरोजगार है लेकिन वल भी उन्हें मिलाद मुस्तफा को तरजीह दी अपने हालात। ये जेड़े कई अरसियां तो जिन्हां दियां दिहाड़ियां भी नहीं लगियां ते जिन्हां दियां तनख्वाहां भी रुकियां हुई हैं ते जिन्हां दे पैसे भी फसे हुए हैं ते कई ऐसे लोग हैं जिन्हां दे हालात करो वाकिफ है ते कईयां दा असा अंदाजा लेने हैं कि यार गरीब होवन दे बावजूद सलाम इन्हां लोगों को जिन्हां अपने हालात को तरजीह नहीं दी, मोहम्मद दे मिलाद को तरजीह दी है। और इन्हां गरीबा वास्ते ही वो बड़ा जुमला एक शायर दा कि कमली वाले मोहम्मद तो सदके में जावा जिन्हें आके गरीबा दी बाह फड़ ले। समझो ये सारी दी मैं बड़े इख्तिसार नाल हाज़री पेश करनी है। मैं कोई लंबी तकरीर नहीं करनी क्योंकि मैं दरअसल गाई मम्मड़ टाइम लिता होया थे चाचे और इन्हें नाल मोहब्बत जो है इन्हें फरमाया भी वेंदे हुए मैं 5 मिनट की वजह ते मैं इन्हें 5 मिनट वाली ही तकरीर करनी है अगर तुम्हारी तवज्जो होवे तो। सैयद साहिबान तशरीफ रखते इन्हें सादात इकराम की मौजूदगी मजीद रंग लग वैसे बस उच्ची आवाज़ में सुभान अल्लाह। भाई मैं एक रिवायत पढ़ी है तो मैं बड़ा हैरान थिया कि नबी पाक अलैहिस्सलाम को एक गरीब आदमी मिलन वास्ते आया ते ओरी में लगदे हुए सारे सहाबा को सलाम करदा गया ते उनदे हाथ बड़े सख्त ते उनदे हाथ चीरे होए यानी उन्होंने हाथों के उत्ते सख्ती इतनी ज्यादा आई कि फट पे उनदे हाथ ते ओ जिले सलाम करदा होया वेदा पिया आई ता सारे सहाबा दे दिल च खटका आई कि ये वेदा ना पाए लेकिन इनके हाथ बड़े सख्त ते सरकार दे हाथ भाई हुजूर दे हाथ तो बड़े नाजुक हैं ते ए सख्त हत्था ला वेदा पाए ते ए सरकार दे हत्था को तकलीफ थी सी ते जेले ए सहाबा कराम क्योंकि सहाबा कराम अदब दे मामले च बड़े नाजुक तबीयत रखते हैं। असा यहाँ तक किताबें पढ़े कि कोई सहाबी सरकार दे बूहे दे बनिया ओ सहाबा इकराम दरवाजा ही क्या खटके ने मैं तो पढ़े ओ अपने नहु थोड़े थोड़े दरवाजे को लेने ताकि हुजूर दे आराम में खलल ना आवे। यानी इतना अदब करने कि हाथा नाल बुआ भी ना खटके दे और नहुआ नाल थोड़ा थोड़ा दरवाजे दा खटकार करने कि बस सरकार बेआराम भी न थी वे ते सारा पैगाम भी उन्हें तक पहुंच वजे। ए सहाबा कराम भला सख्त हथा वाले को सरकार तक की में वजह देवेला लेकिन बहरहाल वो गरीब आदमी सरकार तक पहुंचा और सरकार को जेले हाथ मिलाए तो सरकार दो आलम ने वो गरीब आदमी दे हाथ चमके दे
بھئی توجہ ہے کہ کوئی نہ ساری میں کوئی مذاق نہیں کرنے دا کرا میں ایک صحیح معنی روایت پیش کرنے دا کرا کوئی محض قصہ نہیں اس سرکار دی ہاتھ چمڑا کوئی چھوٹی گال نہیں کیونکہ ساری خلقت حضور دی زیارت کتر سے تے حضور ہے قریب دے پھٹے ہوئے ہاتھ چم گرن ایک کوئی چھوٹی گال نہیں تے سارے صحابہ حیران تھی گئے کہ پتہ نہیں یہ شخص کون ہے ہو سکتے ایسا ایک کو سجاڑا نہ ہوئے ہو سکتے کوئی فرشتہ ہوئے ہو سکتے کوئی روح بدل دے آیا بتا ہوئے لیکن یہ صحابہ کرام نے نبی پاک کو ہاتھ چندہ رکھا تو انہیں حیرت نال پوچھا یا رسول اللہ یہ شخص کون ہے جیدی تُسے اتنی تعظیم کیتی ہے اتنی عزت کیتی ہے نبی پاک فرمایا اے غریب ضرور ہے مگر رزق حلال کماوڑا لائے سرکار نے فرمایا اے حلال روزی کر دے کھاوڑا لائے انہیں ہتھا کو دیکھتے کیا تو کو اندازہ نہیں کیا کہ اے محنت مشقت کر دے اپنے بالا کو حلال کماوڑا لائے شخص سے فرمایا حلال کماوڑا لائے کو عام نہ سمجھا کرو حلال کماوڑا لائے شخص اللہ دا حبیب ہو دے توجہ ہے کہ کوئی نہ ساری فرمایا حلال کماوڑا لائے شخص اللہ دا حبیب ہے کہ میں ایکو حبیب اللہ سمجھ دے ہاتھ چمن دے جیلے روٹی دا وقت آیا حضور نے ون ہوں غریب کو یاد کیتا آپ نے فرمایا وہ سٹو وہ میں نال بہت روٹی کھاوے تے حضور نے جیلے رلے روٹی کھواؤں واسطے کو رلے ملایا رومن پہ گیا تے سارے صحابہ آکے لوئے اے بھلا کوئی رومن دا ٹائم ہے دیکھو حضور ساتھ دے رلے روٹی کھوے دے پہن ایتا خوش بختی دا عالم ہے خوش نصیبی دا وقت ہے تے تو روندہ پہن تے وہ آکھیا جی میں بھی خوشی کروں روندہ پیا جو جتھا میں کم کرنا میرے مالک نال روٹی کھواون تا دور دی گال ہے سارے برتن بھی انہیں دے برتنہ نال نہیں رکھنے دے وہ اپنے برتن علیدہ رکھتن سارے برتن علیدہ رکھتن کڑا ہنی وہ وقت آیا کہ سارے برتن انہیں دے برتنہ نال پہ ہوئے تے ایک پاسو سارے مالک برتن بھی نال نہ رکھنے ہوئے تے بے پاسو دو جہان دا سردار رلے روٹی کھواوے حیرت نہیں سبحان اللہ بھئی توجہ ہے کہ کوئی نہ سانی ہے بھئی ایک پاسو اور نال برتن بھی نہ رکھنے میں تے بے پاسو دو جہانے دا سردار ہو گئے تے سارے پیغمبر دا سردار ہو گئے بھئی توجہ ہے کہ کوئی نہ بھئی معراج کی رات سارے پیغمبر کھڑے ہیں کہ پتہ نہیں کہ کو حکم تھی سی میں مسلح ہوتے چڑھو ہر پیغمبر سب سے کھڑائی ای انتظار کہ تھی سکتے میں کو حکم تھی ونڈے مسلح ہوتے آؤ بیا سوچی کھڑائی تھی سکتے میں کو حکم تھی ونڈے بھئی مسلح دے آؤ تے سارے برگزیدہ مقدس پیغمبر صفحہ کھڑے ہیں تے جبریل امین نے اعلان کیتا کہ سارے اعلان سنو کہ رب دا حکم ہے صفحہ سیدھیا کرو محمد مسلح ہوتے تشریف کی دیا ہے او پیغمبر جیڑا نبی امام بڑے مسلح امامت دے ہوتے کھڑے تے بلکہ غریب کو رلے ساتھ دے روٹی کھواوے کو چھوٹی گالے فرمایا او جہاڑا نبی پاک علیہ السلام دی زندگی کئی دفعہ صحابہ کرام نے سوال کیتا یا رسول اللہ تمہارے تے اوکھا وقت کیڑا ہے آپ نے فرمایا میرے واسطے اوکھا وقت صرف وہ سی قیامت والے جہاڑے جیل نے میرے کہے امتی کو گھیل دے جہنم در کی دیوے دے حسین بس سب تو اوکھا وقت میرے تے وہ ہے فرمایا میں سچینا کہ او وقت کو میں کی میں برداشت کرے سا میں آکھا جیڑا پیغمبر تو کو میں کو جہنم در ویدہ دیکھتے برداشت نہیں کرے دا اسا ان دے نا دے نعرے تے ملاد نہ پڑھو تے میں آکھا کہ جب میں ایسا ہو رہے گناہ ایسا ہونے میں دیکھ رہے ہیں تے معافیاں ساڑیاں 1400 سال پہلے میں کیا غلطیاں میریاں گناہ میرے کام میرے پٹھے کردار میرا خراب تے معافیاں ساڑا رسول منگے ایک انو بڑا بیا کیا احسان نبی پاک تھا جو گناہ توڑے تے ساڑے تے معافیاں محمد بیٹا منگ دے جیرا نبی توڑے ساڑے عملہ بھی معافی واسطے روے اسا ان دے ملاد نہ پڑھوں گے میرا دے برا معاویلے منظور پاک سے تے اللہ قرآن ایک فرمیدہ ہے کہ اے حبیب اتنی نہ عبادت کرو تارے پیروں تے برا معاویلے رات تک کو جسا عبادت کر کی دی کرو تے کو جسا آج دے دور جمعیہ کوئی بندہ امیر بڑھ بنے
دولت مند بن ونے تے ول اون بعد علاقے دا کوئی بندہ آدے کو ملے تے ولو آدے بھی تو کون تے میں کون اپنی ذات دیکھ تے میری ذات دیکھ اپنی حیثیت دیکھ تے میری حیثیت دیکھ او حیثیت یاد دی ویندے قربان ونو ای نبی دے اوتے جیڑا نبی پہلا آسمان پار کر گیا دوسرا آسمان پار کر گیا ستے آسمان پار کرنے دے بعد رب دے عرش دے وانڈے رب پوچھا محمد کوئی شے چاہیے تے نسو آپ نے فرمایا کوئی شے نہیں چاہیے امتی بخشش چاہیے سبحان اللہ بھئی وہ ساری فکر کرے کہ اصل میں فکر دی منو ایک ٹھاندی نہیں بس محبت آنے واسطے یہ جملے کافی ہیں میں کو خود کو بھی جلدی ہے کہ جتنے جملے آگئے ایکو لنگر دے طور دے قبول فرما گئے میں ایک شیر چلو پاڑھنے لے ڈلے آن کرو واز کھولو میں پہلے ہی بیمار ہوں تیرے سامنے تے تھیا میں کہوں امید پوری چھوڑا وہ کل پرسوں میں آیا چاہتے اور میں بوتل پلائیے تو میں بیمار جی گیا تے بس اور جیڑا کوئی یہ آواز ہی کو قبول فرماؤ سرکار کی آمد سے پہلے سرکار کی آمد سے پہلے ویرانہ ہی ویرانہ تھا سرکار کی آمد سے پہلے ویرانہ ہی ویرانہ تھا جنت کو سجایا مالک نے دوزخ کو بجھایا خالق نے جنت کو سجایا مالک نے دوزخ کو بجھایا خالق نے ہر چیز سجائی میرے اللہ نے ہر چیز سجائی میرے اللہ نے جس رات حضور نے آنا تھا ہر چیز سجائی میرے اللہ نے جس رات حضور نے آنا تھا سرکار کی آمد سے پہلے اللہ تعالیٰ حاضر قبول فرمائے میں بہت لیٹ کیا ہو گیا میں جتنی حاضر کی گئی قبول فرماؤ اللہ رب العزت یہ محفل پاک کو قبول منظور فرمائے اور اللہ تعالیٰ سارے عاشقان دے محبت